ایس بے غیرت دی جرأت ہے تے میرا سامنا کرے۔ ایہہ جھوٹیاں تے من گھڑت کہانیاں گھڑ گھڑ کے ڈالر کمان والا جیہڑا ہے، ایہہ میرے نال بدھے۔ چٹا جھاٹا تے عقل دا گھاٹا، ایس ویلے ایہدا اوہ حساب بنے آ۔ عمر ہو گئی ہے، نانی بن گئے، دادی بن گئے، چاچی بن گئے، تائی بن گئے۔ آج آپ کو یاد آیا کہ جی کس کو ننگا کرنا ہے، کس کو نہیں ننگا کرنا۔ ہمارے دوپٹے کھینچ کے، نوچ کے آپ لوگ پیسے بنا رہے ہیں۔ تے تکلیف ہن تہانوں وی ہونی ہے ساڈی ایہہ گل سن کے کہ لبھا وچ بول پیا آ، لبھا تے گل کردا حق دی۔ ایہہ بیبیاں چار اکٹھیاں ہو گئیاں تے تینوں ایہناں نے لتر بولا کر دینا ای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے لہندے تے چڑھدے پنجابیاں، سجناں تے بیلیاں، بھیناں تے بھراواں، نکیاں تے وڈیاں نوں السلام علیکم۔ اے جی، جے ایس بے غیرت دی جرأت ہے تے میرا سامنا کرے۔ ایہہ جھوٹیاں تے من گھڑت کہانیاں گھڑ گھڑ کے ڈالر کمان والا جیہڑا ہے، ایہہ میرے نال بدھے تے بہہ کے گلاں کرے۔ ایہہ سارا کجھ آکھنا ماضی دی مشہور اداکارہ ممتاز بیگم دا۔ ایہہ ممتاز بیگم جی کدی ساڈی وی بڑی پسندیدہ اداکارہ سی۔ جدوں کدی نکے نکے ہوندے ساں، سینما سونمے جانا، ٹکٹاں لیندے ساں اسیں وی لین چ لگ کے۔ اوہ زمانے کجھ ہور سن، اوہ آہندے نیں نہ اوہ زمانے رہے، نہ اوہ خوراکاں رہیاں، نہ اوہ گلاں رہیاں، نہ اوہ باتاں رہیاں۔ آہ بات تے واقعی وقت دے نال مک جانی چاہیدی ہے، پر ممتاز بیگم نے دسیا ہے کہ ایہہ جیہڑا بے غیرت ہے، ایہہ جھوٹیاں تے من گھڑت کہانیاں گھڑ گھڑ کے تے ایہہ ولاگ بنا بنا کے تے ڈالر کمان دی جیہڑی کوشش کردا پھردا، حق حلال کھان دی کوشش کرے، ایویں بے غیرتیاں نہ کرے۔ ایہہ سارا کجھ ممتاز بیگم نے آکھیا۔ وڈا ناں ہے جیہڑا ناصر ادیب صاحب نوں۔ ہاں جی، ایہہ ناصر ادیب صاحب جی، ممتاز بیگم دا آکھنا ہے کہ تھاں تھاں تے بہہ کے جیہڑیاں ماضی دیاں اداکاراں نیں، اوہناں دے بارے ایویں ہی بکواس کردا پھردا ہے۔ گل اینی کو اے تے اینی بنا کے کر کے تے اپنے ولوں معتبر بنے ہے، سیانا بنے ہے۔ ہیں، اوہ آہندے نیں نا، چٹا جھاٹا تے عقل دا گھاٹا، ایس ویلے ایہدا اوہ حساب بنے آ ناصر ادیب صاحب دا۔ تے ناصر ادیب صاحب، ممتاز بیگم صاحبہ اپنے ویلے دیاں بڑیاں وڈیاں فنکاراں نیں۔ اوہناں نے ایہہ آکھیا، کدی میں کڑی ساں، فیر میں اداکارہ بنی، فیر اس توں بعد میں ماں بنی، فیر میں نانی تے دادی بنی، تے فیر وی تہاڈیاں جھوٹیاں تے من گھڑت کہانیاں میرا پچھا نہیں چھڈدیاں پئیاں۔ عمر ہو گئی ہے، نانی بن گئے، دادی بن گئے، چاچی بن گئے، تائی بن گئے۔ آج آپ کو یاد آیا کہ جی کس کو ننگا کرنا ہے، کس کو نہیں ننگا کرنا۔ ہمارے دوپٹے کھینچ کے، نوچ کے آپ لوگ پیسے بنا رہے ہیں۔ گل تے اس وچاری دی ٹھیک ہے۔ ہاں جی، ایہہ جے اج دے اوہدے جیہڑے نواسے نیں، دوہترے نیں، پوترے نیں، یانے نیں، بال نیں، بچے نیں، اوہ ایہدیاں انج دیاں جھوٹیاں سچیاں گلاں سنن گے تے اوہ کی محسوس کرن گے؟ جے تہاڈی جو کوئی دھی بھین نوں انج بولے اج کہ تہاڈی بڈھی انج دی سی آمنہ الفت، یا تسیں انج دے رہے ہو، فلانے کول انج انج کردے رہے آ، ایہہ ہوندا رہیا ہے۔ آ مینوں ایہہ دسو، تہانوں گل وارا کھائے گی؟ نہیں کھائے گی۔ ایسے طرح جے لبھے دے بارے کوئی گل کرے گا تے لبھے نوں وارا کھائے گی؟ نہیں کھائے گی۔ اس کر کے بھائی ناصر ادیب صاحب، آ تسیں سیانے ہو، پر نہیں، ہن نہیں رہے۔ آ جدوں بندے دی مت وج جاندی ہے نا، اودوں بندہ انج دیاں واویلیاں پیا کردا ہے۔ تے ایویں للے کلتے نہ کریا کرو، ایویں لوکاں دیاں دھیاں بھیناں دے بارے ایہو جہیاں گلاں نہ کریا کرو۔ آخر ایہہ وی ممتاز بیگم صاحبہ وی اپنے وقت دا اک وڈا ناں ہے، تے کسے دی دھی بھین نیں، کسے دی ماں ہے، کسے دی دادی ہے، کسے دی چاچی ہے، مامی ہے، پھوپھی ہے۔ آ تہاڈی چاچی، مامی، پھوپھی دے بارے کوئی گل کرے تے کڈا ودھیا تہانوں لگے۔ ایسے طرح ہی ہر بندے نوں تکلیف ہوندی اے، تے تکلیف ہن تہانوں وی ہونی اے ساڈی ایہہ گل سن کے کہ لبھا وچ بول پیا آ، لبھا تے گل کردا حق دی، بھاویں دھون لے جے۔ لبھے نے گل حق دی کرنی اے، ککھ کنڈا روے بھاویں نہ روے۔ تے جے بہتی گل اے تہاڈے چ ایڈی غیرت، تے آکھن ڈئی اے نا اپنا ممتاز بیگم صاحبہ کہ میرے سامنے بہو، میں تہانوں ہر سوال دا جواب دینی آں۔ تے جے تہاڈے چ ایڈی جرأت تے غیرت ہے تے بہو اوہدے سامنے۔ آ لبھا تے اوہدی گل ہی کردا پیا کہ باجی ممتاز بیگم صاحبہ نے انج کہیا، ہن اگر ٹرو، کرو اوہدے نال مقابلہ، بہو اوہدے سامنے۔ آ جنہاں جنہاں دے بارے تساں گلاں کیتیاں نیں ممتاز بیگم توں علاوہ، تے اوہ وی بڑیاں بھریاں نیں تہاڈے بارے۔ ایہہ میں تے ایہناں بیبیاں بھیناں نوں آکھاں گا بھاویں ایہہ اداکاراں نیں، ہر کسے دیاں بیبیاں بھیناں تے ہین نا، ساڈیاں وی بیبیاں بھیناں نیں، کوئی ایسی گل نہیں۔ ایہہ جناب، تسیں ذرا کو اکٹھیاں ہووو، لتر بولا کرو ایہنوں ناصر ادیب نوں۔ ایڈا ادیب ادوب کوئی نہیں ہیگا۔ جیہڑا کسے دی ماں بھین دی عزت نہ کرے، اوہ کاہدا ادیب اے؟ اسیں نہیں اوہنوں ادیب مندے۔ اپنے گھر بیٹھے ناصر ادیب بنیا پھردا اے، تے ناصر وی نہیں، ادیب کتھوں ہو گیا؟ اس کر کے ناصر ادیب بھائی، جے تینوں نہیں سمجھ آئی تے مڑ فیر سمجھ لے۔ ایہہ بیبیاں چار اکٹھیاں ہو گئیاں تے تینوں ایہناں لتر بولا کر دینا ای۔ اس کر کے بھلیا، اپنی بھلی نبھا، آ چج دی گل کر، کسے دی تعریف کر۔ ایہہ نہیں کہ فلانی اوتھوں آئی تے فلانی اوتھوں آئی تے فلانی وڈے بازار چ وڑ گئی تے فلانی فلانے گھر وڑ گئی۔ انج دیاں گلاں کوئی چنگیاں نیں؟ ایہہ لچ گھڑچ نہیں ڈھلنا چاہیدا۔ اپنے چار ٹکیاں دی خاطر اگلے دی بے عزتی کر کے رکھ چھڈنی اے، ایہہ کوئی چنگی گل نہیں۔ تے ایہہ گل ساری آ مینوں دسی آ اچھو کرلے نے، آ موچیاں دا منڈا، اوہدا جو وگاڑنا ای توں وگاڑ لے۔ اوہ تے نشئی آ، اوہنے تے بھائی نشہ کر کے تیرے پچھے تیرے دوالے ہو جانا۔ مڑ جو آکھیں گا، چاچا لبھیا مینوں بچا، تے لبھے دی وی پیش نہیں جانی۔ جدوں اچھو کرلا آ جائے نا موج چ، تے نہیں معافی دیندا۔ اس کر کے ناصر ادیب صاحب، اسیں تہاڈی بڑی عزت کرنے آں تے عزت اسیں ہر اوس عورت ماں بھین دی وی کرنے آں جیہڑی عزت دار اے۔ تے ایہہ جیہڑیاں نیں نا، اپنا ممتاز بیگم صاحبہ، اپنے ویلے دی بڑی وڈی ایکٹریس نیں، ماشاءاللہ، اللہ نے ایہناں نوں بڑیاں عزتاں توں نوازیا سی۔ تے اج تسیں اپنے ولوں ای اپنے گھر بہہ کے تے من گھڑت کہانیاں جھوٹیاں سچیاں لوکاں نوں سناؤندے پھردے او، ایہہ گل چنگی نہیں اے جی۔ آ ساڈا تے کم اے تہانوں پیغام دینا تے اساں تہانوں دتا پیغام، ہوش دے ناہن لوو تے معافی منگو۔ ایہہ کسے دی دھی بھین دی عزت نوں اچھالنا کوئی چنگی گل نہیں۔ چنگا بئی سجنو تے بیلیو، ایہہ اچھو کرلے دیاں جیہڑیاں کاوشاں نیں، اوہنوں اسیں سراہنے آں سارے۔ ایہہ ویڈیو نوں اگے توں اگے ٹورو، ناصر ادیب تک اپڑے ذرا۔ ناصر ادیب صاحب، جے تہاڈے تک اپڑے تے ذرا غور کرو اس گل تے۔ تے جے تسیں نہیں اوہ ممتاز بیگم دا سامنا کر سکدے تے لبھے نوں کوئی پیغام دے دیو، لبھا آپ ای پہنچا دے گا۔ چنگا، جیوندے وسدے رہوو، جتھے جتھے وی ہے وو سارے بھیناں بھرا، جو مسا لونا پکیا کھاؤ پیو تے موج کرو، رب دا شکر ادا کرو۔ چنگا، رب راکھا، اللہ حافظ۔